الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل يا أيها الناس إني رسول الله إليكم جميعا جو بچ گئی زندگی دل آندے تیری نعت سنیندیاں نب جاوے جو بچ گئی زندگی دل آندے تیری نعت سنیندیاں نب جاوے شالا حسن حسین دے نانے دی گل بات کریندیاں نب جاوے جو بچ گئی زندگی دل آندے تیری نعت سنیندیاں نب جاوے شالا حسن حسین دے نانے دی
گل بات کریندیاں نب جاوے کیا حلیمہ سعدیہ نے سونے نو اس سونے تے من مونے نو اکو سکھ ہے عربی چن سونا تیرا مکھ تکیندیاں نب جاوے جو بچ گئی زندگی دل آندے تیری نعت سنیندیاں نب جاوے اور کیا پاک صدیق نگار ہوئے کیا پاک صدیق نگار ہوئے ایک میں ہوا ایک یار ہوئے ایک میں ہوا ایک یار ہوئے سپ ڈنگ مارے پاویں لکھ واری ڈنگ یار جلیندیاں نب جاوے سپ ڈنگ مارے پاویں لکھ واری ڈنگ یار جلیندیاں نب جاوے جو بچ گئی زندگی دل آندے تیری نعت سنیندیاں نب جاوے شالا حسن حسین دے نانے دی گل بات کریندیاں نب جاوے صلی اللہ علیہ وسلم۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد پیارے بھائیو آج دا عظیم و شان بے مثال پروگرام درس قرآن و حدیث مسجد انتظامیہ نمازی جماعتی معاونین مرکزی جمعیت اہل حدیث دے بزرگ قائدین اہل حدیث یوتھ فورس دے نوجوان جن بھائیاں جو محنت محبت کیتی ہے اللہ پاک قبول فرمائے آج دے پروگرام نو اللہ پاک ساڑھے ساریاں لئی نجات دا ذریعہ بنائے۔ پیارے بھائی فضیلت الشیخ حبیب الرحمن ضیاء صاحب حافظہ اللہ تعالی انہاں دے دوست احباب رفقا جن بھائیاں نے جو محبت کیتی ہے اللہ پاک قبول فرمائے۔ مولانا حافظ محمد بن یمین صاحب حافظہ اللہ تعالی علاقہ برد معزز علماء مہمانان گرامی تشریف فرمانے لاہور تو آئے ہوئے مہمان مولانا شار اسلام محسن احسن بلالی صاحب کو تساں بہترین حمد و نعت سنی ہے میرے بعد بھی پروگرام جاری و ساری رہے گا انشاءاللہ اللہ پاک ایک ایک منٹ بینا قبول فرمائے اس پروگرام نو اللہ پاک ساڑی لی نجات دا ذریعہ بنائے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا مقام عظمت شان رفت و بلندی مقام مصطفیٰ دے حوالے نہ پروگرام ہے اللہ پاک رسول اللہ دی عظمت شان رفت و بلندی سن کے سمجھ کے عمل کرن دی توفیق نصیب فرمائے۔ آواز بہ گئی کی گل سپیکر دی آواز کھولو پہلے ٹھیک سی آواز بہندی جا رہی کھولو ذرا سادی تھرو بداؤ اندی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا مرتبہ مقام سمجھ کے اللہ پاک سانو نبی رحمت دا سچا تابع دار بنائے آمین کو۔ پیارے بھائیو ہمیشہ جنات اور انسانہ نے نافرمانی اور شرکشی کیتی ہے جنات اور انسان حالانکہ انسان نو اللہ پاک نے اشرف المخلوقات بنایا ہے عقل دیتی شعور دیتا حسن و جمال دیتا قسمہ چک چک کے فرمایا کہ بڑا سونا بنایا ان دے باوجود
اللہ جانے کیا مسئلہ ہے، اللہ پاک سانو معاف کرے۔ ربیع الاول دی 12 نو جو تماشا بنے ہیں، خدا دی قسم اس دفعہ خسریاں نو ایڈوانس بک کیتا گیا۔ ویڈیو سوشل میڈیا تے موجود نے۔ پیارے بھائی قاری آصف شاہین صاحب اسٹیج تے تشریف لے آؤ، اللہ پاک تو جزائے خیر دے۔ توتیاں باجے رسول اللہ اے توتیاں باجے ختم کرن آئے نے، انہاں 12 ربیع الاول نو توتیاں تے باجے بجائے۔ حضرات لکھاں روپے صرف چنڈیاں تے جشن تے ٹشن تے انہاں لائے۔ اللہ پاک رسول اللہ دا سچا تابعدار بنائے۔ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اینج انگلی لکیر کھینچی، فرمایا صحابیو اے میرا رستہ ہے، اے جنت دا رستہ ہے، اے اللہ پاک دا رستہ ہے سیدھا، 2 سجے 2 کبے، فرمایا اے شیطان دے رستے نے۔ حضرت عبداللہ بن عمر بن عاص بیان کر دے، پیارے آقا فرماندے نے بنی اسرائیل قوم دے 72 فرقے بنے، کنے؟ رسول اللہ فرماندے میری امت دے 73 بنن گے، کنے؟ کلہم فی النار، میری امت دے 73 فرقے سارے دے سارے جہنمی، الا ملت واحد، صرف ایکو ہی گروہ جنت نو جائے گا۔ صحابہ عرض کیتی سونیو جڑا جنت نو گروہ جائے گا ان دی نشانی کی ہے؟ خدا دی قسم بڑی پیاری گل، میری طرف دھیان کرنا، حق واضح ہے، حق آ چکیا ہے، حق چھپیا نہیں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ما انا علیہ و اصحابی، میرے اور میرے صحابہ دے طریقے تے عمل کرن والے لوگ اے کامیاب نے، اے ہدایت والے، اے حق والے، اور اے لوگ جنت نو جان گے۔ کون؟ ما انا علیہ و اصحابی، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے اور میرے صحابہ تے طریقے تے عمل کرنے والے۔ ہر گل مولوی دے منہ نہ کلوایا کرو، کچھ آپ ہی عدل و انصاف کر لو، چیک کر لو، دیکھ لو وہ کون لوگ نے جڑے اللہ اور ان دے رسول دے سچے تابعدار نے، رسول اللہ اور اصحاب رسول دے نقشے تے چل رہے نے۔ تھوڑی جی کوشش کرو گے انشاءاللہ وہ تانوں لب جان گے اللہ دے فضل و کرم نال۔ رسول اللہ اور اصحاب رسول دے طریقے نو اپنان والے جنتی، باقی کلہم فی النار۔ اللہ کرے رسول اللہ دا مرتبہ، مقام، شان، محبت، اصل شان دا مقصد ہی یہ سن کے دلان دے اندر محبت بہت ہی پیدا ہوئے، تے محبت دا معنی یہ تابعداری بھی ہوئے۔ اچھا میں نو دسو سکی محبت ہوئے گل ایک نہ منو، انج دی محبت دا فائدہ ہے؟ ابا جی نو کہے ابا جی میں صدقے جانا، قربان جانا، تو میرا بڑا پیارا ابا جان ہے، میرا پاپا تے ڈیڈی، تے وہ کہے پتر ذرا اٹھ کے گلاس پانی دے لیا دے، ایک کم میرے کو نہیں کیتا جانا، پانی آپے پی لو، پیارے تسی میں نو بڑے لگ دے ہو۔ قُلْ يَا أَيُّهَا النَّاسُ، میں نو انج لگتا بجلی کوئی نہیں ہے نا، بس یہ بجلی کوئی نہیں، اسے واسطے نا تھوڑی دیر بس سپیکر تھلے بہ جاندہ ہے، انہوں پتہ نہیں کی مسئلہ ہے، تھوڑا جا صحیح چلتا ہے پھر آواز بہ جاندی، انہوں ذرا کھولو خاں جے چلتا نہیں تے پھر گزارا تے کرنے آنکھوں سوکا انشاءاللہ۔ دعا کرو اللہ کرے بجلی چھتی آ جائے۔ بل آ جاندے نے بجلی نہیں آؤندی، اب بول دیں ساڑھے علاقے مسیطاں نو ٹی وی ٹیکس، مسجد نو بل آندہ ہے ٹی وی ٹیکس، ایسے الو دے کان نے انہوں نے یہ نہیں پتا مسیطے اسی فلمہ وینے ہیں، اور دسو ٹی وی ڈیش مسیطے چل دی ہے، ایمانداری نہ بول کے دسو چل دی، تے پھر جڑے بیٹھے نے ہوتے وہ کیڑی نسل وچوں نے، انہوں نے نہیں پتا مسجد اندر ٹی وی ٹیکس ٹھوکی کھڑے۔
मैनू रब दी कसम, मैं 2-3 वीडियो देखी हैं मुख्तलिफ। एक बाबा मस्जिद का सदर मतवली वो रो रहा तो मस्जिद नूं ताला लाता, उन्हें कहा बंद पई जे, इन्ने बिल मेरे को नहीं भरे जाते, आप ही खोल लो, जिन्हें पढ़नी ने पढ़ लो। इतना ज्यादा बिल कि महल्ले वालियां दी अपने घरां दे बिल नहीं भरे जाते, तो मस्जिद नूं किस तरह तावन कर। बिल आखिर मजबूर होकर ताले ला दिते। या अल्लाह इस गौरमेंट नूं कोई थोड़ी जी शर्मो हया गैरत दे दे, कह दो आमीन। आमीन उच्ची कहो। तुहाडे वल्ले दी गल होवे तां भी नहीं तुसीं बोलना, तुहाडे मुखालफ होवे तां भी तुसीं नहीं बोलना, जा धौण लांदे होए चुप करके बैठे रहंदे। या अल्लाह कोई इंज दा नेक हुक्मरान दे दे जिहड़ा गरीबां माड़ियां नाल कोई मुहब्बत करे, कोई इन्हां दे मुतल्लक भी सोचण वाला होए। मैं गुजारिश कर रहा, रसूलुल्लाह पूरी कायनात वास्ते रब ने नबी और रसूल बना के भेजिया, ते दुनिया दी हर शै ने आप दे मुकाम नूं पहचाने है। कुल या अय्युहन्नास इन्नी रसूलुल्लाहि इलैकुम जमीआ। इधर मेरी तरफ ध्यान करना। हर शय ने, दुनिया दी हर चीज ने नबी पाक दे मुकाम नो जानिया पहचानिया, ते आप दे ताबेदार ने। बुखारी मुस्लिम दी रवायत है, पत्थरा नबी पाक नो पहचानिया। एक दिन मेरे पाक पैगंबर ओहद पहाड़ दी चोटी ते चढ़े ने, हजरत अबू बकर सिद्दीक नाल ने, रज़ी अल्लाह ताला नो, उमर इब्ने खत्ताब नाल ने, रज़ी अल्लाह ताला नो, हजरत उस्मान भी नाल ने, रज़ी अल्लाह ताला नो। ए 3 नबी पाक दे सहाबी नाल नाल मेरे मुर्शिद पाक ओहद पहाड़ दी चोटी ते चढ़े ने। पहाड़ ने कंबना शुरू कर दिता, हिलना शुरू कर दिता, ते मेरे पाक पैगंबर ने अड्डी चुकी, अपना पैर चुकिया, ओहद पहाड़ ते मारिया। आका फरमांदे ने, उस बुत ओहद फा इन्नमा अलैका नबियुन व सिद्दीकुन व शहीदा। ओहद रुक जा, क्यों अपना आप विखाना पिया। ओहद हिलदा पिया है, 12-13 किलोमीटर दा पत्थरां दा जखीरा, लंबा चौड़ा पहाड़ हिलदा पिया। एदे अंदर जलजला आया है, ते मेरे आका ने अड्डी मार के फरमाया, रुक जा, मैं रब दा नबी तेरे ते सवार हाँ। एक मरतबा बस आप दी जबान चू अल्फाज निकले, मैनू रब दी कसम है, ओहद फौरन रुक जांदा है। उदों दा रुके है, आज तक रुके है, ते क़यामत तक रुकया रहेगा। कितने बारी आपने फरमाया? एक मरतबा। कितने मरतबा? सैकड़ों ऐसियां बातें मैं हुणे गिनती करवा सकना, लेकिन सियाणे वास्ते इशारा काफी। नबी पाक ने उस काम तो सानू मना कीता है, बुराई है, गुनाह है, फिर भी असी शैतान दे आखे ला के उधर ही जाने हैं। खुदा दी कसम, तुहाडे विचों कई मेरे भरा मस्जिद विच बह के कहणगे, मौलाना ठीक तुसी कह रहे हो, ये गल गलत है, रसूलुल्लाह दी मुखालफत है, फिर भी करी जांदे ने। कहो जरा अस्तगफिरुल्लाह, या अल्लाह सानू मुआफ कर दे, रसूलुल्लाह दा सच्चा ताबेदार बना। 2-3 दिन पहले एक बंदे ने पोस्ट लगाई, मेरी तरफ ध्यान करो। एक होंदी है इल, ते इल तो एक थोड़ा जानवर वड्डा होंदा है, असी गिद्ध कहने आ, ढूंढ भी कहने आ। हजरात ओ जिन्नू डराओ ना, थोड़ा जाए थले दौड़दा है, लम्मी जी धौण वाला, मुर्दार खांदा फिर दौड़ उड़दा है। बाबियां नू पता की कहंदे हो तुसीं? गिद्ध ही कहंदे हो। चलो ओ गिद्ध दियां धौणा ला के एक बंदा उहदी यखनी बना के ना लोकां नू पिया रहा है, आप पी रहा है, तिक्के कबाब खा रहा है। किसी ने पोस्ट लगाई, उन्हें कहा अस्तगफिरुल्लाह, या अल्लाह तेरा शुक्र है असी मुसलमान हाँ,
اے حرام مردار تو سانو بچایا، جے اسی مسلمان نہ ہوندے تے پتہ نہیں کتے سور گدڑ بلے تے گائے دا موتر شوتر پینا سی، پتہ نہیں کیا کرنا سی۔ ربا تیرا شکر ہے اسی مسلمان تے رسول اللہ دے سچے امتیاں انہاں حرام چیزاں تو سانو بچایا ہے۔ کہو ذرا الحمدللہ، پھر کہو الحمدللہ۔ رسول اللہ دے مقام نو سمجھئے، ذرا غور کرنا۔ ایک مرتبہ اڈی ماری احد رک گیا، بخاری مسلم اندر لکھے ہیں آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول جبرائیل آئے تے میرے آقا نو فرمان دینے سونے ہوئے جانور براق آیا ہے، اللہ پاک نے تو انو بلائے تیاری کرو معراج۔ بیت اللہ تو مسجد اقصی نو نبی پاک ترن لگے، سفید رنگے خچر گدے دے درمیان قد جنوں براق کیا جاندہ۔ حضرت جبرائیل فرمان دینے سونے ہو اے براق دے اوپر سوار ہو جاؤ۔ میرے آقا براق دے قریب گئے، یہ سواری شوخی اندر پڑکن لگ پئی، چھلانگا مارن لگ پئی، شوخی اندر ٹپن لگ پئی۔ حضرت جبرائیل نے براق دے کنوں پڑے ہیں تے میرے آقا دا مرتبہ مقام دسیا، فرمایا براق رک جا، جیڑی ہستی آج تیرے تے سوار ہون لگی ہے انج دی ہستی اج تک آئی نہیں، قیامت تک آنی نہیں۔ نہ رب نے انج دا بنایا نہ قیامت تک بناؤنے، آج تک تیری کانڈ تے انج دی ہستی نے قدم نہیں رکھیا۔ براق نے رسول اللہ دا نام سنیا، فوراً ٹیک گئی، خدا دی قسم پسینوں پسین ہو گئی۔ آقا فرماندے نے اپنے صحابہ نو میرا نام سن کے براق نو پسینے آن لگ پے، کیوں؟ براق نے بھی رسول اللہ دا مرتبہ مقام سمجھ لیا۔ اللہ کرے اسی بھی رسول اللہ دا مرتبہ مقام اے ربیع الاول دا مہینہ شان سن کے تابع دار بن جائیے، بس اے ہی میں تو اڈا ترلا کرنا ہے، کہو آمین۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کول ابو جال آیا، پتھراں پہچانے آپنوں تے ابو جال نے مٹھی اندر کوئی چیز پکڑی ہے، آ کے کہن لگا سونیو رب دے سچے نبیو؟ فرمایا ہاں میں رب دا سچا اور آخری نبیاں۔ ابو جال کہن لگا پھر دسو میری مٹھی اندر کیے؟ آقا مسکرائے، فرمایا ابو جالا میں دساں تیری مٹھی اندر کیے یا تیری مٹھی والی چیز بول کے دسے کہ میں کون؟ تو ان گال سمجھ نہیں آئی، میں جملہ دوبارہ دہراواں۔ ابو جال نے کہا میری مٹھی اندر کیا چیز؟ اگر رب دے سچے نبی ہوتے پھر بول کے دسو۔ میرے آقا فرمان دینے ابو جالا میں تینو دساں تیری مٹھی اندر کیا ہے یا تیری مٹھی والی چیز بول کے دسے کہ میں کون؟ او کینکر روڑے پتھر بول بول کئی جاندے نے اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمدن عبدہ و رسولہ۔ سانو دسے آزمی آسمانہ نے بھی ساڑھے نبی دیاں اچیاں شانہ نے، پھر کہو سانو دسے آزمی آسمانہ نے بھی ساڑھے نبی دیاں اچیاں شانہ نے، گواہی دین دیاں پنج ازانہ نے بھی ساڑھے نبی دیاں اچیاں شانہ نے۔ سونا مکہ
मक्का शहर निराला ए, जिथे जम्मिया कमली वाला ए, उथों निकलियां उथे निकलियां सोने दियां काना ने, भी साडे नबी दियां उच्चियां शानां ने। सऊदी अरब जिथे टोया मारो सोना निकलदा है, चांदी निकलदी है, पेट्रोल ते डीजल निकलदा है। शेरे पंजाब मौलाना मंजूर साहब नूं जानदे हो, अल्लाह पाक उन्हां नूं तंदुरुस्ती दे। वो फरमाते ने उत्थे सऊदी अरब टोया मारो पेट्रोल डीजल सोना निकलदा है। इत्थे पाकिस्तान असा टोया मारीए थलों सप निकल आउंदा है, बिच्छू निकल आउंदा है। या अल्लाह सानू भी कोई इंज दे काम करन दी तौफीक दे, असा भी इट चुकीए तो थलों सोना ही निकले। कहो आमीन। कोई देगा दूगा ही निकल आन सोने दिया, आमीन कहो। हाँ हजरात मेरी तरफ ध्यान करना, खुदा दी कसम जदों बंदे दा ताल्लुक रब नाल मजबूत हो जाए, अल्लाह पाक फिर अपने बंदे दी कंड लगन देंदा। रसूलुल्लाह फरमांदे ने जदों बंदियां ते रब राजी होए ना, रात नूं अल्लाह पाक बदला नूं हुक्म करदा, जाओ मींह पा दिओ, मेरे बंदे सौ रहे ने, गड़कना नहीं, शोर नहीं पाना, किते मेरे बंदियां दी नींद खराब ना हो जाए। जदों रब अपने बंदियां ते राजी होए, खुदा दी कसम अल्लाह पाक अपने बंदियां दी नींद भी खराब होण देंदा। हुण बिजली चमकारे मार दिए, बदल गड़क देने का मतलब है असी राजी चज नाल अल्लाह पाक नूं राजी कीता ही नहीं। ए बाबियां नूं पुछो, ये जदों नमाज़े तहज्जुद पढ़न आन, पुराने जिंदगी कोई एक अद्धा वाकया जरूर होएगा, नमाज लई उठे, फजर लई उठे, हुण असी ते उठदे ही 10 बजे आ, इंज ही गल है। जेड़े बुजुर्ग तहज्जुद पढ़ते ने अल्लाह जज़ाए खैर दे, फजर बा जमात लई उठे ते वेड़े अंदर मींह दियां 4 कणियां, कहन लगे मींह पै गया। वेखो सानू पता ही नहीं, जे इंज दा माहौल बने सुनो समझो अल्लाह पाक अपने बंदियां ते राजी हो गया है। पत्थरां नबी पाक दे मुकाम नू पहचाने है, हजरात दरख्तां भी पहचाने हैं। दलील की है? आमीना दे लाल जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे पाक पैगंबर मस्जिद नबी दे अंदर खुतबा दे रहे ने। मेरी तरफ ध्यान करना, आप हमेशा खजूर दे तने नाल टेक ला के खुतबा दिया कर दे। आका फरमाते ने खजूर दा तना भी कम आउंदा है, पत्ते भी कारामद, इंदी छड़ी भी, फल भी ते गिटकां भी, कोई चीज खजूर दी बेकार जाया नहीं जे। पत्तियां दियां छाबियां बनदियां ने जिंदे च रोटी खांदे हो, हिम्मत फैन बनदे ने, ओ छिटियां भी कम आउंदियां। ये जेड़ा खजूर दा तना हुंदा है, ये मुੱਢ नूं चुको नहर ते पुल पा दिओ, खुदा दी कसम ना सीवी लगदी है, ना सियोख, ना धुप, ना पानी, कोई दुनिया दी शै दा नुकसान नहीं करदी। इनू चुक के किसी छप्पर ते पा के माल डंगर बन लो, 20 साल तक वो छतीर बन के हजरात पिया रहेगा। खजूर दा मुੱਢ ना टुटदा ना लिफदा ना खराब हुंदा। आका फरमांदे ने दी हर चीज ही फायदे वाली है। खजूर दे तने नाल आप टेक ला के खुतबा दे रहे ने ते एक बीबी, एक नबी पाक दी सहाबी आए, एक बीबी आई आके कहन लगी सोहणियो जे मैनू इजाजत दिओ ते मैं तुहानू लकड़ी दा मिंबर बनवा देनी आ। किन्ने कहा? एक औरत ने नबी पाक नू कहा सोहणियो मैनू अल्लाह पाक दी रहमत ना मेरा दिल करदा है मैं तुहानू लकड़ी दा मिंबर बनवा के दें। ते मेरे पाक पैगंबर ने इस बीबी नू इजाजत दे दिती, उन्हें लकड़ी दा मिंबर बनवाया ते मस्जिद नबी दे अंदर रख दिता है। मेरे आका ने खजूर दे तने नू छोड़िया, आप उस लकड़ी दे मिंबर ते आके खुतबा देन लग पे।
रहे ने, खुतबा दे रहे ने, सजियों बिलक बिलक के रोन दी आवाज आ रही, सिसकियां ते हिचकियां दी आवाज आ रही, इंज रोन दी आवाज आ रही है जिवें छोटा दुध पींदा बच्चा अपनी अम्मी दी जुदाई अंदर बिलक बिलक के रोंदा है। मेरे पाक पैगंबर ने मिंबर छोड़ दिता, खुतबा बंद कर दिता। आप खजूर दे तने नो थब्बा पा लेंदे, जफ्फी पा लेंदे ने ते खजूर दे तने नो थपकियां दे के चुप करान लग पे। सहाबा अर्ज करदे ने, सोहणियो इंज रोन दी आवाज आ रही है जिवें कोई छोटा बच्चा बिलक बिलक के रोंदा है। आका फरमांदे ने, ऐ खजूर दा तना रो रहा है, इस तने नाल मैं टेक ला के खुतबा देंदा सां, ए मैनू जानदा है, ए मैनू पहचानदा है, ए खजूर दा तना जानदा है कि मैं रब दा सच्चा और आखिरी नबी बन के आया वां। ए मेरे नाल डाडा प्यार मुहब्बत करदा है। आज मैनू छोड़ के लकड़ी ते मिंबर ते गया वां, खजूर दे तने नू आका फरमांदे मेरी जुदाई बर्दाश्त नहीं, ए बिलक बिलक के बच्चियां दी तरह रोई जांदा है। हजरात मेरी तरफ ध्यान करना, इन्हां दरख्तां भी मुकामे मुस्तफा नू पहचाने हैं। आप दे ताबेदार ने, अपना मुहब्बत करने वाले साडे बाबा जी बड़ी बड़ी प्यारी तर्जमानी कर गए ने। ओ चार चफेरे पईयां सोने दिया तुमानी, खोल के मिठा सो शहद कर देता तुमानी। जे अल्लाह ले आए मौका कदम जा चुमानी, हो जाए समसाम ऊपर फजल गफ्फार दा नाम मुहम्मद वाला सल्लल्लाहु। स्पीकर वाला मेरा भरा किथे, थोड़ा को 20 मिनट मेरे होर कढ़ा दे, तेरी मेहरबानी, फिर मैं चला जाऊंगा बाद ये जानन ते अल्लाह पाक जाने। बा 20 मिनट थोड़े औखे सौखे मेरे कढ़ा, थोड़ी जी आवाज खोल दे। तुसी दुआ करोगा बिजली आ जाए, ओए आमीन कह दे। अफजल ते आला जेड़ा, मैं बड़ा दिल कर रहा कोई खुल के बयान करा, स्पीकर कहाँ तुरन नहीं देंदा। रक्शे ते बंदा बैठा होए ना, नवा होए रक्शा, मोटरसाइकिल नवा, सीटां टैट होण, पेट्रोल दी टैंकी फुल होए, पहली किक मारो स्टार्ट हो जाएगा। रायविंड जाना है, कोई बंदा उदा चैन ला दे ते तुरेगा, उते गई गई करेगा। कहणगे रेसा भी ने ते नवा तेल भी बड़ा है। फिर कोई सियाना कहेगा थले चैन लथा ही चैन चाड़, इंदी चैन लथी है, ये चैन चढ़ेगी तो जरा आप भी रायविंड नूं लाहौर नूं स्पीड फड़ांगे। तो वैसे मैं कोशिश तो कर रहे, अल्लाह करे चैन चढ़ जाए, कहो आमीन। अफजल चलो मैं टाइम 40 मिनट कर देना, लेकिन चैन चाड़ो, तुसी चैन चाड़ो, आप पौना घंटा होर बयान कर देंगे। अफजल ते आला जेड़ा पूरी खुदाई थी, थम ना रोया जिस दी जुदाई थी। काफरा ने कलमा पढ़िया दिल दी सफाई थी। घर घर पहुंचिया वेखो नाम सरकार दा, नाम मुहम्मद वाला सल्लल्लाहु अलैहि वसल्लम। अंदर वारफाना वादा कीता रहमान ने, नाम तेरे दा कलमा पढ़ना जहान ने। सब नबियां नालों उच्चा शान पाया सुल्तान ने। घर घर पहुंचिया वेखो नाम सरकार दा, नाम मुहम्मद वाला सल्लल्लाहु अलैहि वसल्लम। इन्हां दरख्तां नबी पाक दे मुकाम नूं पहचाने हैं, पत्थरां पहचाने हैं, हजरात परिंदियां पहचाने हैं, जानवरां भी पहचाने हैं। तुसां कहोगे परिंदियां किवें पहचान
گل سنیا جے حضرت ابو امامہ باہلی بیان کر دینے میری طرف تیان کریا جے ایک دن نبی پاک نماز پڑھ کے باہر نکلے نے آپ چمڑے دا موزہ جڑا جرابان دی طرح ہوندہ چمڑے دا موزہ نبی پاک پان دی تیاری کرن لگے ایک کوا آیا انہیں چمڑے دے موزے نو چکیا تے اتانو اڑ پیا تھوڑا کو بھی 5 فٹ اوپر جا کے انہیں موزہ سٹ دیتا چمڑے دا موزہ نیچے گریا اس موزے دے وچوں ایک سانپ دا بچہ نکل کے دوڑن لگ پیا میرے آقا منظر بے کے حیران ہو گئے آقا فرمان دینے صحابیو آج دے بعد جس بندے دا اللہ پاک اور یوم قیامت ایمان ہے قیامت دے دن تے ایمان ہے جیندہ رب دی ذات تے ایمان ہے اتنی دیر تک بندہ جوتا نہ پائے جب تک جوتے نو اچھی طرح پہلے جھاڑ نہ لوے اے میرے پاک پیغمبر نے بڑی خوبصورت بات فرما دیتی ہے اور لوگ اتنی دیر تک جوتی نو نہیں پانا جب تک انہوں جھاڑ نہ لو انہاں پرندیاں بھی نبی پاک دے مقام نو پہچانے حضرت عبداللہ بن مسعود بیان کر دیا کو رضی اللہ ترمذی دی روایت ہے میرے پاک پیغمبر سفر تے جا رہے ہیں ایک چڑیا ویکھی جائے گجرالے چلے جو تو تنو چڑے بھی لبن گے پکے پکائے انشاءاللہ اور چڑے کدے ویکھے جے پھڑے جے مولانا عبداللہ نصار اللہ پاک انہوں تندرستی دے وہ تقریر کر دینے واندنے آؤ میرے کل میں تنو چڑے کھواما اللہ پاک انہوں برکتان دے ایک چڑیا میرے آقا دے قدمہ اندر بہ گئی پر ٹلے کر لے تے چون چون کرن لگ پئی تے انج لگتا ہے جو میں بندہ ترلے تے منتا نہیں کرتا صحابہ نو نہیں پتا کی کہہ رہی ہے صحابہ بیان کر دے بس انہیں پر ٹلے کی تینے چون چون کر رہی ہے تے نبی پاک دے قدمہ اندر بیٹھی ہے آقا فرمان دینے صحابیو اے چڑیا ہے ان دے 2 بچے کسے اٹھا لینے اے مائیں اے بچیاں دی جدائی اندر رو رہی ہے تے میں گزردہ پیاساں انہیں میں نو پہچانے ہیں میں رب دا سچا اور آخری نبی بن کے آیا ہوں چڑیا نے پہچان لے ہے تے میں نو توڑیاں شکایتاں کری جان دیئے سونے ہو انہاں نو آکھو کہ میرے 2 بچے میں نو واپسی کر دین آقا فرمان دینے ماں کلوں بچیاں دی جدائی برداشت نہیں اے توڑیاں میں نو شکایتاں لا رہی ہے ذرا بول کے دسو اس چڑیا دے بچے کنے چکے نے حضرت عبداللہ بن مسعود بول کے کہنے لگے سونے ہو چڑیا دے بچے ایسا چکے نے میں چکے نے آقا فرمان دینے جلدی کر جتوں چکے نے اسے جگہ تے پہنچا کیا قل یا ایوہ الناس انی رسول اللہ الیکم جمیعا آپ دے مرتبے مقام نو دنیا دی ہر شے نے پہچانے ہیں میری طرف دھیان کرنا غور کرنا حضرات جانوراں پہچانے ہیں انہاں ڈاچیاں تے اونٹنیاں پہچانے ہیں غور کرے آجے میرے پاک پیغمبر دے بچپن دی گل بڑی مشہور ہے بی بی حلیمہ ایک گدی لے کے آئی کمزور ایک ڈاچی لے کے آئی جس سواری تے بٹھایا سب تو پچھے رہ گئی میرے آقا حضرات جدو سواری تے سوار ہوئے بی بی حلیمہ یتیم بچے نو چوکے گود اندر سواری تے بہ گئی جڑی لاغر کمزور ہے میں نو رب دی قسم او ہوا نال گلاں کرن لگ پئی ہے گر کو سبحان کہندی چم کے حلیمہ سرکار نو شالا نظر نہ لگے میرے لال نو
شالا نظر نہ لگے میرے لال نو۔ ماں حلیمہ کہہ رہی ہے جاندی واری ڈاچی میری پچھے پچھے رہی ہے، جاندی واری ڈاچی میری پچھے پچھے رہی ہے، آندی واری سارے آتوں اگے لنگ گئی ہے، پر لگ گئے نے اونٹنی دی چال نو۔ شالا نظر نہ لگے میرے لال نو۔ کہندی چم کے حلیمہ سرکار نو، شالا نظر نہ لگے میرے لال نو۔ ماں حلیمہ فرما رہی ہے شانہ والا تاج میرے سر تے سجایا ہے، شانہ والا تاج میرے سر تے سجایا ہے، دیکھو اللہ سونے کنا کرم کمایا ہے، پہنچ گیا میرا رتبہ کمال نو۔ شالا نظر نہ لگے میرے لال نو، شالا نظر نہ لگے میرے لال نو۔ حضرات میں عرض کر رہے ہیں جانوراں پہچانے ہیں، نبی پاک نے بکریاں رکھیاں تے بکریاں دے نام رکھے، ایک آپ دا بکرا، 9 آپ دیاں بکریاں، حضرات 6 اونٹنیاں سواری والیاں، 4 اونٹنیاں سواری والیاں، 6 اونٹنیاں دودھ پین والیاں، نبی پاک دے 6 گھوڑے، ایک ایک جانور دا نبی پاک نے نام رکھے ہے۔ میری طرف دھیان کرنا، بکریاں وچوں ایک بکری دا نام نبی پاک نے برکا کی نام رکھے ہے، برکا۔ ایک بکری میرے پاک پیغمبر انہوں زم زم کیا کر دے، زم زم بکری دا نام۔ ایک نبی پاک دا بکرا مسلم دی روایت ہے، میرے آقا اس بکرے دا نام یمن رکھے یا یمن۔ غور کرنا، توجہ فرمانا، نبی پاک دیاں جتنیاں ڈاچیاں اونٹنیاں نے، ایک آپ دی اونٹنی قصوہ، میرے علماء بیٹھے نے، آقا عمرہ کرن جا رہے نے، 1300-1400 صحابہ نال نے، حدیبیہ مقام تے ایک ڈاچی نے گوڈا لا لیا، اٹھن دا نام نہیں لیندی، اس ڈاچی دا نام قصوہ ہے، تے میرے پاک پیغمبر نے الوداعی حج کیتا، میدان عرفات اندر جس ڈاچی دے اتے بے کے خطبہ دیتا ہے، الوداعی خطبہ گل سنے آنجے، میرے پاک پیغمبر جس ڈاچی دی اتے بے کے خطبہ دے رہے، اس ڈاچی دا نام قصوہ، صحابہ بیان کرتے نے، اگلے دن نبی پاک نے ایک اور ڈاچی دی اتے بے کے خطبہ دیتا، ان دا نام جدعا۔ حضرات گل سنے آنجے، تے میرے پاک پیغمبر دی ایک ڈاچی اور ہے جن دا نام عزبہ، آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نو، اے جانور جان دے بھی نے، آپنوں پہچان دے بھی نے، تے آپ دے سچے تابعدار۔ میں مسلم دی روایت بخاری مسلم پڑھن لگا، قربانی عید دا دن نے، بڑی عید دا دن نے، میرے پاک پیغمبر کو 5 یا 6 اونٹنیاں لے آندیاں گئیاں تاکہ نبی پاک انہوں نہر کرن، قربان کرن، انہوں دی قربانی لگان۔ 6 اونٹنیاں قطار سر کھڑیاں نے، تے میرے پاک پیغمبر نے چھری پکڑی، اونٹنی نو ذبح کرن واسطے تیاری کی تھی، چھری پکڑ کے ایک قدم چکیا، دور کھڑیاں اونٹنیاں بچوں جیڑی پہلے نمبر والی اونٹنی ہے، انہیں نبی پاک دے ہاتھ اندر چھری ویکھی، نوجوانوں بابیوں میں گاپ نہیں جے چھڑن لگا، خدا دی قسم بخاری مسلم جے، پہلے نمبر والی اونٹنی دوڑ
دوڑ کے میرے پاک پیغمبر کو لاپیں آ جاندی ہے دوڑ کے اونٹنی قریب آئی ذبح ہون واسطے نہر ہون واسطے اس اونٹنی نے نبی پاک دے سامنے اپنی گردن نو لمبیاں کر دیتا ہے گردن نو نبی پاک دے سامنے لمبیاں کر دیتا میں عرض کرنا چاہنا میری طرف دیکھے آجے آقا نے نہر کیتا خون دے پھوارے نکلے حضرات دا گوڑا زمین تے لگ گیا دوجی اونٹنی دوڑ کے آئی میرے پاک پیغمبر نے نو نہر کر دیتا ہے یہ بھی گر جاندی ہے تیجی اونٹنی دوڑ کے آئی چوتھی پنجویں چھویں میں صدقے قربان جاواں اے اونٹنیاں میرے آقا نو پہچان دیاں نے آپ نو جان دیاں نے آپ رب دے سچے اور آخری نبی بن کے آئے نے آمینہ دے لال دے ہتھوں ذبح ہونا نہر ہونا بڑی سعادت مندی والی گل ہے اونٹنیاں دوڑ دوڑ کے میرے آقا کو لاندیاں گئیاں میرے آقا ذبح کرتے گئے انہاں نو نہر کرتے گئے یہ زمین تے گردیاں گئیاں امیاں میں عرض کرنا چاہنا انہاں اونٹنیاں پہچانے ہیں آپ رب دے سچے اور آخری نبی بن کے آئے صلی اللہ علیہ وسلم وگرنہ یہ تھے میرے تیرے ملک دے اندر ماشاءاللہ توڑے شہر دے خطیب فاضل نوجوان حافظ محمد بلال معاذ صاحب تشریف لا چکے تفصیلی بیان فرمان گے انشاءاللہ میری طرف دھیان کرو میں عرض کر رہے ہیں آج کل سوشل میڈیا تے حضرات بڑیاں ویڈیو ایک مولوی گاں ذبح کر رہے ہیں تے چھری پھیرن لگا اللہ اکبر چٹے کپڑے پائے تے ماڑا کو گان ہے جو تون ہلائی 5-7 منڈیاں نے پڑے ہیں تون ہلائی تے جڑا ٹویا کھٹے سی نے خون واسطے مولانا پٹھے پلاکی کھا کے ٹوئے دے اندر کوئی ادھرو ویڈیو کسے اونٹ دی ویڈیو خدا دی قسم ایک بندہ نہر کرن لگا اونٹ نے تو تون تو ہی چک پایا انہوں کما کے ادھر سٹیا ایک بندے نو لات ماری تے وہ پڑکدا پھردا ہے لوگ چک کے ہسپتال لے گئے ساڑھے جانور ساڑھے نال انج سلوک کرتے نے ایک جانور نو دوجے سامنے ذبح کرو وہ ڈر جاندہ نس جاندہ ہے میں صدقے قربان جاواں آمینہ دے لال دے جانور میرے آقا دے اتنے تابعدار نے آپ نو جان دے پہچان دے آپ دے سچے تابعدار نے میرے آقا ذبح کر رہے انہاں نو نہر کر رہے اے باری باری میرے آقا دے ہتھوں قربان ہوندے جا رہے نے کل یا ایوہ الناس انی رسول اللہ الیکم جمیعا کتے قرآن اند ہے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ حضرات رسول اللہ دی آمد دا مقصد جانیے حضور آئے تو جینے کا شعور آیا میرے آقا علیہ السلام نے ڈاکو چوراں نو پہرے دار بنایا بیٹیاں نو زندہ دفن کرن والیاں نو بیٹیاں دی عزت دا محافظ بنایا در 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 تے سجدے کرن والیاں نو ایک رب سچے دا عبادت گزار بندہ بنایا ہے میری طرف دھیان کرنا آقا ٹول ٹمکے توتی باجے گاجے اے شیطانی کم روکن آئے اے ٹول ختم کرن آئے نے مسلمانوں رب دا واسطہ جے گل نو سمجھے آجے یہ تھے گل ایک اور بھی کرن لگا ہوا آج میرے پرا جڑے میرے ویر نے اے جناب جی 12 ربیع الاول آقا دی آمد دی خوشی اے سکوٹر دیاں بانسریاں کڑ کے دوڑا رہے ہائے میرے اللہ 12 ربیع الاول نو سیدہ فاطمہ روئی
جاندیاں نے رضی اللہ تعالی عنہا حسنین رو رہے نے میرے پاک پیغمبر دی ایک ڈاچی جیندہ نام عزبائے آپ دی ایک اونٹنی میرے پاک پیغمبر دے بعد گلیاں دے اندر ارڑان دی پھر دیئے رون دی پھر دیئے جانور رو رہے نے صحابہ رو رہے نے تے آج دے مسلمان چنڈیاں لگا رہے موٹر سائیکل دوڑا رہے توتیاں تے باجے حضرات رچ کتے دیاں لڑائیاں کتے اونٹاں تے کوڑیاں دیاں دوڑا اللہ میری توبہ میں عرض کر رہے ہیں آمینہ دے لال دے مقام نو سمجھو اپنا سچی محبت اور تابداری دا جذبہ پیدا کرو میرے پاک پیغمبر نو جینا پہچانے ہیں حقیقت اندر جینا پہچانے او آپ دے سچے تابدار ابو بکر صدیق نے پہچانے ہیں ساری زندگی تابداری اندر عمر نے پہچانے ہیں تابدار صحابہ پہچانے ہیں تابدار حضرت بلال نے میرے پاک پیغمبر دے مقام نو پہچانے آئے خدا دی قسم امیہ نے ٹل لا لیا بلال نے میرے آقا نال بے وفائی نہیں کی تھی بلال نے پہچانے ہیں آقا ربیع الاول دی 12 نو دنیا تو گئے تے بلال گلیاں دے اندر ڈگ دا پھردہ روندہ پھردہ اور کہندہ بلال راتاں کالیاں آئیاں نے ٹر گیا سونا پیاں لمبیاں جدائیاں نے جنہ دی خاطر میں ماراں کھائیاں نے او چند دسدان آئی حضرت بلال روئی جاندے رو کئی جاندے جدوں دا دفن کیتے احمد پیارے نو ہو گیا سنجا مینو دیس بچارے نو ترس دیاں اکھاں اس نظارے نو پرو چند دسدان آئی آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے مرتبے مقام نو جنہ سمجھے ہے بخاری اندر لکھے ہیں میرے آقا دے جسم تے سفید یمنی تاری دار چادر حضرت ابو بکر آئے میرے آقا دے چہرے تو کپڑا ہٹایا نالے متھا چمی جاندے نے تے نالے ابو بکر روئی جاندے اے ربیع الاول دی 12 دے ابو بکر روئی جاندے نے میرے آقا دی پیشانی چمی جاندے تے کہیں دے کینے ٹوٹ گیا لک میرا کیا صدیق نے ٹوٹ گیا لک میرا کیا صدیق نے دتی جدائی مینوں سونے رفیق نے آن کے ڈٹھا لیٹے نبی شفیق نے تاں چم لیا چیرا پاک تائیں حضرت ابو بکر روئی جاندے تے رو کئی جاندے نے اور کہندہ صدیق پہلا میں مر جاوندہ دکھ حبیب والا میں تھی جریا نہیں جاوندہ نبی محمد میری قبر تے آوندہ تا ہندی آسانی میرے تائیں جنہ پہچانے ہیں اور روندے پھر دینے تے جنہ حضور دے مقام نو جانے ہی نہیں وہ گلیاں دے اندر حضرات شور مچا رہے نے تے آ کہہ رہے نے ابلیس تو علاوہ کوئی جشن نہیں ملا منا رہا حضرات میری طرف دیکھے آجے ایتھے لوگ جشن منا رہے ربیع الاول دی 12 نو مدینے اندر قیامت صغرا برپا ہوئی ہے حسان رو کے آندے نے سونیوں تو آڈی جدائی اتنا گہرا صدمہ اے جڑے سانے اے بڑے اوکھے نے میں کیویں وقت گزاراں گا حضرت عبداللہ
بن عباس کیا کر دے ہائے جمعرات دا دن ساتھی کہندے ابا اے عبداللہ جی جمعرات دے دن نو یاد کر کے کیوں روندے ہو؟ فرمایا جمعرات دا دن سی آمینہ دے لال دی بیماری شدت اختیار کر گئی آپ مغرب دی جماعت آخری کروائی پھر دوبارہ مسجد اندر نہیں آ سکے ہائے جمعرات دا دن علی رو رہے نے حسنین کریمین رو رہے نے تے سیدہ فاطمہ اپنے ابو دی جدائی اندر اتنی غمزدہ ہے 6 مہینے تک ہاسے مک گئے ہمیشہ روندیاں رہندیاں نے کسے ویکھیاں بیبیاں کے انج لگدا ہے جی میں فاطمہ دا جگر خون نہیں بنا رہا رنگ پیلا پیندا جا رہا کچھ بیبیاں کے نانا اے فاطمہ نو بیماری نہیں ابو دی جدائی دا دکھڑا ابو دی جدائی دا صدمہ اپنے ابو دی جدائی اندر 6 مہینے ہسیاں نہیں روندیاں رہیاں نے ٹر گئے باپ محبتاں والے لے گئے نالے ہاسے دل نہیں لگدا میاں محمد ہن جائیے کیڑے پاسے اوندیاں چیتے جد وفاواں باپ دیاں اتھرو نکلن وے کہ راواں باپ دیاں باپ کدی بھی ہمت ٹوٹن دیندا نہیں رہندا سر تے کدی بھی ڈگن دیندا نہیں کنڈ نہیں لگن دیندیاں باواں باپ دیاں اتھرو نکلن وے کہ راواں باپ دیاں سیدہ فاطمہ رو رہیاں صحابہ رو رہے جن آپ دے مقام نو جانے ہیں شان نو سمجھے ہے اور روندے نے پہ میں گل ڈاچی دی کران گل مقام ایک نبی پاک دی ڈاچی جندہ نام عزبہ جانوراں پہچانے ہیں اے نبی پاک دی او ڈاچی ہے میرے آقا دنیا تو تشریف لے گئے ڈاچی گلیاں دے اندر روندی پھر دیئے دوڑ دی مسجد نبی دے بوئے تے آؤں دیئے آقا نظر نہیں آؤں دے دوڑ کے آپ دے کر دے دروازے تے آ جان دی آقا نظر نہیں آؤں دے میرے پاک پیغمبر دے صحابہ اس ڈاچی نو پانی پلان دے نے ڈاچی پانی نہیں پین دی صحابہ چارہ پٹھے سوٹ دے نے ڈاچی پٹھے نہیں کھان دی ایک گلیاں دے اندر رو رہی ہے آسمان دی طرف ایک ہنجو بہا رہی ہے مولانا نے بڑی پیاری ترجمانی کی تھی ہے اے نبی دی ڈاچی نام صلی اللہ علیہ وسلم نبی دی ڈاچی نام عزبہ صدام دی نبی تھی پچھے نہ پیندی نہ کھام دی گلیاں دے اندر پھرے ایویں ارڑام دی میرا سوار دسے نائی بھکی ترہائی کدے مسجد وال جام دی وے آقا نہ دسن پھر کر والے آم دی وے خاص مان والے ہنجو وہاں دی مر گئی او 15 روز تائیں جانوراں پہچانے ہیں اپنا محبت اتنی ہے انہاں نو جدائی برداشت نہیں آپ دے تابعدار نے درختہ پہچانے آئے آپ دے تابعدار پتھراں پہچانے آپ دے تابعدار ایک دلیل اور سن لو اونٹاں پہچانے ہیں ایک نبی پاک دے کول بندہ آیا آکے آندہ سونیو انصاری آندہ سونیو میرا اونٹ بولا ہو گیا اونٹ پاگل ہو گیا ہے رسی تڑا کے نس گئے ہیں ذرا اونٹ نو سمجھاؤ میرے آقا فرمان دینے صحابی ہو تسا رک جاؤ ذرا
میں اونٹ نال گل کر کے آواں۔ حضرت عمر فرماندے نے سونیو ویکھیا جے اونٹ کتے تہاڈا نقصان نہ کرے بولا پاگل ہو گیا ہے۔ میرے آقا فرماندے نے عمر پیارے نہ پریشان ہو، اے جانور جان دے نے اونٹ جان دائے، میں رب دا سچا اور آخری نبی بن کے آیا ہوا۔ اے اونٹ جان دینے میں رب دا سچا نبی ہاں، تساں پریشان نہ ہو۔ آقا اونٹ دے قریب گئے، میں نو رب دی قسم ہے اونٹ دوڑ دا میرے آقا دے کول آیا ہے، اپنی گردن نبی پاک دے قدماں دے اندر رکھ دیندہ ہے تے زارو قطار رون لگ جاندہ ہے۔ اونٹ نے میرے آقا دے قدماں دے اندر اپنی گردن رکھی روہی جاندہ ہے، تیرے پترے پانسو سٹی جاندہ ہے تے انہیں کو چند بولیاں صحابہ بیان کر دے، سانو نہیں پتا۔ نبی پاک اونٹ دی بولی سمجھ گئے، اونٹ دے متھے تے نبی پاک نے انج کر کے ہاتھ لایا، انہوں تھپکی دیتی چپ کرایا۔ آقا فرماندے نے صحابیو اے اونٹ رو کے شکوے کر رہے ہیں، آج انہیں میں نو پہچانے ہیں میں رب دا نبی ہاں، اے میں نو تواڈیاں شکایتاں لا رہے ہیں، ان دا مالک کتھے، ان دے کلو کم بہتے لیندہ ہے پٹھے تھوڑے پاندہ ہے۔ خدا دی قسم جانور نے پہچانے تے نبی پاک دے قدمان در رو کے اپنے مالک دی شکایت کر رہے ہیں۔ میرے آقا انجا ہاتھ نال متھے تے ہاتھ لا کے انہوں چپ کرا رہے نے۔ آؤ لوگوں سنو، میرے آقا دا مقام سمجھو۔ میرے آقا فرماندے نے دا مالک کتے، مالک آ گیا۔ آقا فرماندے کی گلے کم بہتا لینا تے پٹھے تھوڑے پانا ہے، آندہ سونے ہو معاف کر دے ہو، ایندہ تو بعد انج نہیں کرانگا، چارہ پورا پاوانگا، پٹھے پورے اونٹ دی حیثیت نال ود کے دے کلو کم نہیں لوانگا۔ آقا فرماندے نے ٹھیک ہے، اس مالک نے رسی پھڑی ہوئی ہے، آندہ سونے ہو اس اونٹ نو سمجھا دے ہو جدو تساں چلے جاؤ گے اے بعد اندر بھی میں نو کچھ نہ آکھے، میرا نقصان نہ کرے، انہوں سمجھا دے ہو۔ آقا فرماندے نے سمجھا دینا، آندہ اے رسی نکیل ڈال دے ہو۔ میرے آقا نے رسی پکڑی، اور بابے ہو جٹو زمیندارو گالو سنے آنجے، رسی پکڑی ہے، انج کر کے نبی پاک نے ایک ہاتھ اونٹ دی طرف کیتا، دوجے ہاتھ اندر نکیل پکڑی۔ میں نو رب دی قسم ہے اونٹ میرے پاک پیغمبر دے سامنے نکیل تے ناتھ پوان لئی اپنی گردن لمبیاں کر دیندہ ہے۔ اونٹ نے گردن لمبی کر دیتی ہے، میرے آقا نے نکیل ڈالی، ناتھ پائی، رسی مالک نو بڑھائی۔ ایک میں نو میرا یار کہن لگا مولانا کیا اونٹ نو درد نہیں ہوئی؟ جدو نک جو ناتھ پائی نبی پاک نو درد نہیں ہوئی؟ میں کیا ہوئے ویریا ہاتھ نبی پاک دا ہوئے تے پیڑاں مک جاندیاں نے، ہاتھ آمینہ دے لال دا ہوئے پیڑاں مک جاندیاں نے۔ اے او ہاتھے اگر میرے آقا ٹوٹیاں ہڈیاں تے لان اللہ پاک ہڈیاں نو جوڑ دیں دینے۔ اے ہاتھ اگر پانی اندر پگو کہ نبی پاک باہر کٹ لین اللہ پاک پنجا انگلاں چو پانچ پانی دے چشمے جاری کر دیں دینے۔ اے او نبی پاک دے ہاتھ مبارک میرے پاک پیغمبر علیہ السلام مرشد پاک ایک ٹوٹیاں ہڈیاں تے لا دین، لتاں ٹوٹی لت تے لا دین تے اللہ پاک ٹوٹیاں ہڈیاں نو جوڑ دیندہ ہے۔ آقا دا ہاتھ لگے پیڑا ہوندیاں نہیں، پیڑا مک جاندیاں نے۔ پھر کہو محمد الرسول اللہ صلی اللہ، جی میں جانور درخت پتھر پہاڑ آپ دی شان نو سمجھ کے آپ دے تابعدار، جس طرح صحابہ آپ دے سچے تابعدار، اللہ کرے عظیمی نبی پاک دے سچے تابعدار بن جائیے۔ سب نام پیارے لگ دینے پر وکھرا نام محمد دا۔ پھر کہو سب نام پیارے لگ دینے پر وکھرا نام محمد دا۔ اللہ دے بعد
زمانے وچ ہے چرچا عام محمد دا سب نام پیارے لگ دینے پر وکھرا نام محمد دا سنگ دل بھی کول جے آ جاندے پتھر دل بھی کول جے آ جاندے مکھ تک لیندے دل دے باندے مشرک بھی راتی لک لک کے کافر بھی راتی لک لک کے آ سنن قرآن محمد دا مشرک بھی راتی لک لک کے کافر بھی راتی لک لک کے آ سنن قرآن محمد دا سب نام پیارے لگ دینے پر وکھرا نام محمد دا صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہ پاک آج دا پروگرام قبول فرمائے، جب تک زندہ رکھے اللہ پاک رسول اللہ دی تابعداری اندر سنت اور آپ دی محبت اندر زندگی بسر کرن دی توفیق دے، کہو آمین۔ پیارے بھائی، فضیلت الشیخ حبیب الرحمن زیاد صاحب اور مرکزی جمعیت اہل حدیث دے جتنے میرے بزرگ نے قائدین، اللہ پاک سبنا تے راضی ہو جائے۔ اہل حدیث یوتھ فورس دے نوجوان پیارے بھائی میاں محمد دین شاکر صاحب، میاں محمد لطیف صاحب، چودھری تنویر گجر صاحب، قاری محمد زبیر صاحب، لیاقت علی بھٹی صاحب، اے بینر لگے اے بھائیاں دے نام لکھے نے، کی کریں؟ اچھا قاری آصف شہین صاحب نے میں نو پین گفٹ کیتا ہے، اللہ پاک جزائے خیر دے۔ میں کہ کوئی پتہ نہیں تویز لکھوانا میرے کو، ویسے گفٹ کیتا ہے یہ تویز تو لکھانا، اچھا اللہ پاک جزائے خیر دے۔ تویزاں تو بچا کرو، میں ویسے تویز کردہ نہیں، ویسے محبت نہ تانوں کہہ رہے ہیں۔ جس مرشد پاک دی عظمت شان سنی جے، خدا دی قسم صحابہ بیان کر دے جدو شدت گھبراہٹ بے چینی پریشانی ہوندی تے نبی پاک پڑھیا کر دے یا حیو یا قیوم برحمتی کا استغیث، کثرت نال نبی پاک ہے پڑھیا کر دے، اللہ پاک بے چینی گھبراہٹ نو دور کر کے اللہ پاک سکون عطا کر دیندہ، کہو سبحان اللہ۔ صحابہ بیان کر دے کہ دے نبی پاک سفر تے جا رہے تے نہیر آ گیا، طوفان بارش گھیرا پا لیا، شدید موسم خراب ہو گیا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے قل اعوذ برب الفلق قل اعوذ برب الناس اے دو آخری صورتاں پڑھنیاں شروع کر دیتیاں۔ خدا دی قسم ادھر تلاوت مکمل ہوئی، ادھر رب نے سارا موسم ہی درست فرما دیتا ہے۔ پھر کہو سبحان۔ جبرائیل آپ کو تشریف لے آئے، رسول اللہ دی طبیعت خراب بوجل، یہودیاں آپ تے جادو کیتا، مسلم دی روایت۔ آپ صلی اللہ علیہ وسلم نے جبرائیل نے کیا سونے ہو فلاں کنویں دے اندر وہ چیز پئی ہے جن دے تے آپ توڑے تے یہودیاں نے جادو کیتا ہے۔ حضرت علی نو آپ نے بھیجیا رضی اللہ تعالی، پتھر نو ہٹا کے نیچیوں کنگی کچھ بال کچھ سوئیاں، حضرت جبرائیل آندے نے سونے ہو اللہ پاک نے فرمایا ہے اے آخری دو صورتاں پڑھو، سورہ ناس فلک، کل 11 ایتاں بن دیاں، کنیاں؟ وہ 11 گنڈاں لگیاں سن۔ آپ نے کل اعوذ برب الفلق ایک آیت پڑھی، ایک گرہ کھل گئی تے سوئی آپ پہ نکل کے سیڑتے ہو گئی۔ آپ نے دوجی آیت پڑھی، دوجی گرہ کھل گئی سوئی نکل گئی، تیجی آیت پڑھی، تیجی گرہ کھل گئی سوئی، 11 گرہ کھل گئیاں سوئیاں علیحدہ۔ نبی پاک دی طبیعت ہلکی ہو گئی، جی میں بندہ جکڑیا نہیں ہوندا تے اچانک کھل جائے، اے طبیعت کیفیت ہو گئی۔ صحابہ بیان کر دے ان دے بعد رسول اللہ نے کدی بھی یہ دو صورتاں نہیں چھوڑیاں، روزانہ پڑھیا کر دے، کثرت نال پڑھ دے، سنتاں دے اندر پڑھو،
نفلاں دے اندر پڑھو، رات نو سون لگے ہیں دونوں صورتاں پڑھ کے دم کر کے جسم تے 3 مرتبہ 3 مرتبہ پھونک مار لو، خدا دی قسم اللہ پاک جادو ٹونے شیطان اور ہر قسم دے دکھاں پریشانیاں تو محفوظ فرمائے گا۔ جس مرشد دی شان سنی جے اے مرشد دے فرمان نے انشاءاللہ میرے سمیت عمل کران گے انشاءاللہ، کہو ذرا انشاءاللہ۔ توڑے شہر مرکزی مسجد مرکزی خطیب پیارے بھائی مولانا محمد بلال معاذ صاحب حافظہ اللہ تعالی بڑے شاندار خطیب نے تشریف لے آئے نے، انہوں دا بیان ہوئے گا۔ قاری محمد آصف شہین صاحب، ادھر جتنے میرے بزرگ بیٹھے جس بھائی دے کرے کھانا کھادا ہے دعا کر درخواست کر رہے سن، بے اولاد لی دعا کرنا، جنہ دے کر بچی بچہ نہیں، اللہ نیک نرینہ اولاد عطا فرمائے، اللہ پاک نیک بیٹا دے نیک بیٹیاں عطا فرمائے، تے جنہ دی اولاد ہے اللہ پاک تابعدار بنائے۔ پیارے بھائی حافظ بنیامین صاحب اللہ پاک جزائے خیر دے، مولانا محسن حسن بلالی صاحب، اور میں نام پھر بھول گیا ویڈیو والے پائی قصوروں آئے اصغر، پیارے بھائی اصغر صاحب ایک قصور تو تاڑے پروگرام دی ریکارڈنگ واسطے آئے، اللہ پاک انہوں جزائے خیر دے۔ تے جدوں میرے بھائی حبیب الرحمان ضیاء صاحب پھر میں نے دوبارہ حکم کرن گے انشاءاللہ میں توڑی زیارت لی حاضر ہو جاؤں گا، اللہ پاک میری توڑی حاضری قبول فرمائے، آمین۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔